بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا جناب سارے بالکل ٹھیک ہون گے۔ دوستو، بچیاں ہور جھوٹے شوٹے لے رہیا سی، ظاہر ہے انہاں ساڈے واسطے ہی بنائے۔ جی دوستو، شروع کرنے آں ویڈیو۔ اور کئیاں دوستاں دے سوال سی کہ کس طرح جناب تسی آئے یونان، سویڈن ایتھے۔ تے ایہہ جناب بڑیاں مشکلاں چوں، مصیبتاں چوں لنگھ کے نا تے اج ایس سکون وچ بیٹھے جے۔ تے سکون وچ وی کے بہنا وا، جس ویلے تہاڈے کولے ہنر نہیں نا ہے اک، تے یقین کرو تسی کسے کم دے نہیں ہو۔ تہانوں چاہے اگلا آکھے جدھر دل لا چھڑے نا، مثلاً وا کسے وی کم تے، جس ویلے ہنر نہیں تہاڈے کول، بجری وی رلانی جے، سیمنٹ وی، تے گھاہ وی وڈھنے جے، تے ہتھ چ کہیاں وی پھڑنیاں جے۔ ایہہ کم جے، جے ہنر نہیں تے۔ جے ہنر ہے تہاڈے کول جناب، تے تسی یقین کرو ہیرا ہو نرے۔ تے میرے کہن دا مطلب ہے کہ جیہڑے بھائی میرے پاکستان نے یا کجھ، یقین کرو کجھ سکھ لوو۔ اگر تہانوں الیکٹریشن، گڈیاں دا کم، اے سیاں دا کم، کجھ تہانوں اگر تہاڈے کول ہے نا، یقین کرو باہر آ کے کم از کم تہانوں کسے پاکستانی کولے وی لگو گے نا، تے تہاڈے واسطے بہت اچھا ہے۔ تے آونے آں جناب اپنے اصل موضوع دی طرف، وا کس طرح یونان آئے۔ تے یونان جناب بہت بڑی لمی داستان ہے، تہانوں دسدیاں اتھے کئی گھنٹے لگ جانے نے۔ بڑیاں مشکلاں مصیبتاں لنگھ کے یونان آئے تے اللہ دا شکر ہے جدوں آئے سی نا، اوسے دن ہی امیگریشن کھلی سی سانوں، تے فیر تکلیفاں دا سامنا نہیں کرنا پیا۔ پر شروع سٹارٹنگ وچ ہویا سی کجھ تھوڑیاں جیہاں مشکلاں۔ بندہ جس ویلے کسے کولے رہندا ہے، فیر اوہ تہانوں ساریاں گلاں سننیاں پیندیاں، برداشت۔ تے فیر آہستہ آہستہ کوئی وی انسان اک دم نہیں اپر جاندا، اوہنوں محنت کر کے اوہ جناب اپر جاندا ہے۔ خیر، آ کے کم شم کیتا، جیہڑا وی لبھا اوہ کیتا سی۔ میں تے پٹرول پمپ دی جاب کیتی سی یونان دے وچ، تے بڑی اچھی سی۔ اوہدے توں مینوں ڈرائیونگ وی آئی۔ یقین کرو، میں شو روماں توں جیہڑیاں نویں ماڈل BMW، Mercedes آ، جیہڑیاں عمران خان چلاندا ہے نا پاکستان، جنہاں چ بہندا ہے، اوہ جناب میں جو نویاں آندیاں سی تے شو روماں توں لے کے آندا سی۔ تے ماشاءاللہ بڑی اچھی جاب سی، 13-14 سال کیتی۔ تے ہور وی کئی کم۔ تے خیر، میں جس ویلے آیا اس ویلے امیگریشن کھلی سی۔ بعد وچ کوئی میرے بھائی آئے نے تے انہاں وچاریاں نوں بڑیاں مشکلاں دا سامنا کرنا پیا ہے، کیونکہ جیویں تہاڈے کول پیپر نہیں نا ہوندے، فیر تہانوں پنڈاں چ جا کے جناب گنڈے وی پٹنے پیندے نے، آلو وی پٹنے پیندے نے، تے ایہہ سارے کم کرنے پیندے نے۔ تے میرے کہن دا مطلب ہے، اوہ اگر تہاڈے کول ہنر ہے نا، تے اوہدے نال تہانوں کئی فائدے مل سکدے نے۔ تے دوسرے نمبر تے پیپر جیہڑے نے، اوہ اگر نہ آون تے یقین کرو، کوئی بندے میں ویکھے نے وچارے 16-16 گھنٹے پنڈاں چ جا کے ذلیل تے خوار ہوندے۔ تے بہرحال اللہ دا شکر ہے، میں مین سٹی ایتھنز دے وچ رہیا، تقریباً 16-17 سال زندگی دے گزارے نے، بڑے اچھے گزرے نے۔ تے کوئی دوست وی کجھ مل پئے سی، اوہ بہت اچھے سی۔ اور فیر پاکستان جس ویلے آمدے جاندے رہے، یقین کرو، میں تے خاص کر جو ایہہ چینل بنائے سی دل جلے پنجابی دے، تسی کئی دوست مینوں جاندے نے، فیر نویں بندے جیہڑے نے میرے چینل تے، انہاں نوں نہیں پتہ ہونا اس چیز دا۔ تے اوہ میں صرف اس واسطے بنائے سی کہ جس ویلے میں پردیس وچ آیا سی نا، 17-18 سال عمر سی، یقین کرو مینوں نہیں سی پتہ کہ پردیس وچ جا کے تے محنت مزدوری وی کرنی ہے تے روٹی وی آپ پکانی ہے تے نال بہی روٹی بنھ کے نا راتی کدے پکا لینی تے کدے سویلے اٹھ کے پکانی تے جا کے سردیاں وچ اوہ انج ہوئی ہوندی برف آلی تے آکھی دا کھا لو یار، کوئی نہیں۔ تے اسی تے پاکستان چ ہوندے تے نخرے کری دے، اوہ ہے کہ روٹی ٹھنڈی ہوئی ہے، سالن ککن دا ہے، یہ وہ کتنیاں۔ تے جو پردیس وچ جائیے نا تے سمجھ لگ جاندی جے، یقین کرو۔ تھوڑی لوکیشن چینج کیتی ہے جناب۔ اچھا، گل کر رہیا سی میں، جس ویلے کم تے جائی دا، یقین کرو، روٹی اپنی صبح، کدے صبح بنا لئی دی سی تے کدے راتی بنا لئی دی۔ تے پاکستان جیہڑے دوست ہوندے نے نا، انہاں نوں ایہی ہوندا، جدوں جائی دا پاکستان تے اوتھے دو دیہاڑے کپڑے شپڑے ول پائی دے نے۔ خیر، میں تے نارمل ہی پانا، ایڈا میں کوئی نہیں کدے شو وغیرہ بنائے۔ تے یقین کرو، بڑا کوئی برداشت کرنا پیندا جے۔ تے پردیس بڑیاں تکلیفاں تے مشکلاں دا سامنا۔ خیر، میرے تے بھائی آہے، اللہ دا شکر اے، مینوں کوئی نہیں کدھرے وی کسے مشکل دا سامنا کرنا پیا، نہ ہی یونان تے نہ ہی سویڈن۔ تے اللہ دا شکر اے، ٹھیک اے۔ اوہ بڑا سہارا ہوندا جے، جس وقت نہ کوئی ہووے نا اگے، تے یقین کرو بہت مشکلاں دا سامنا کرنا پیندا اے۔ تے میں ایتھے دی تہانوں داستان سنانا، جدوں میں ایتھے آونا سی نا، میں اوہ اپنے پیارے دوست دا ناں نہیں لینا چاہندا، تے جنہے مینوں کہیا سی کہ او توں آ جا یار ایتھے، میں سارا کجھ سانبھ لاں گا، ایہہ اوہ۔ تے اوہدے نال اک دو واری اوتھے رابطہ ہویا، ملاقات وی ہوئی سی۔ بہرحال، یقین کرو، اس بندے نوں آون توں پہلاں ہفتہ فون کیتا، او جناب تسی آؤ، میں تیرے کم دا سوتر کر لاں دا، سارا کوئی ہو جائے دا، او چلاں دے ریسٹورنٹ تے روٹی کھاواں گے، ایہہ کراں گے، اوہ کراں گے۔ بہرحال، میں اوہنوں آکھیا، میں کہیا، یار، مینوں روٹی کھان دا نہیں زیادہ، چلو میں آونا، میرے کسے کم دا سبب بن جائے دا، میرے واسطے اچھا ہووے گا۔ اینی وے، اوہ میں آیا، اس بندے نوں فون کیتا، جناب، کوئی جواب نہیں، میسج کیتے نیں، کوئی جواب نہیں۔ یقین کرو، 2، 4، 5 مہینے کوئی جواب نہیں آیا۔ 6 مہینے بعد اوہدی کال آئی، او یار، کے حال اے، ٹھیک ٹھاک ہو؟ او بھائی جی، اصل وچ میں بزی ہو گیا، ایہہ اوہ۔ تے ایہہ اک سبق ہوندا جے، جیہڑے کوئی دوست بھائی میرے پاکستان نیں نا یا دوسریاں ملکاں چ، اوہ جس ویلے دوسرا کہندا نا، توں آ جا، کر لاں گے ایتھے۔ یقین کرو جی، اوہ دوروں ہی ایہہ پہاڑ سوہنے لگدے جے، جیویں کول جائیے نا تے پتھر ہی ہوندے نیں۔ سارے نہیں اکو جیہے ہوندے، ایہہ گل نہیں، مائنڈ نہیں کرنی کسے میرے بھائی نے کہ سب واسطے نہیں، کوئی دوست میرے۔ تے اوہ یقین کرو، میں اپنی مدد آپ دے تحت، چلو بھائی سی میرے، اوہناں نے وی اگے پچھے پتہ کیتا تے میں 2-3 مہینے ویہلیاں رہ کے، اللہ دا شکر، فیر مینوں کم لبھ گیا سی۔ تے اوہ اک ہور دوست آئے میرے یونان توں، اوہناں نے، جیہدے کولے جانا ہا، یقین کرو، اس بندے نے جدوں آیا، اوہ وچارا ایئرپورٹ تے فون کر کر کے فیر اوہنوں اک دوست کولے رکھوایا۔ اوہناں دا وی انٹرویو تہانوں انشاءاللہ جلد دکھاواں گے نیکسٹ ویڈیو۔ تے میریاں گلاں لمیاں ہو جانیاں نیں۔ میں کوئی کامرس آئے سی، ایہناں واسطے صرف ایہہ ویڈیو بہہ کے آرام نال بنا رہیا۔ تے میں انشاءاللہ جناب، بہت ٹائم اے میرے کولے تے سویڈن اتنا کو وڈا اے، میں تہانوں ایسا ایسا ویڈیو بنا کے دساں گا کہ تسی ویکھو گے کہ اتنا خوبصورت اے، اتنا خوبصورت اے جیہدا انداز نہیں۔ ساڈے پاکستان جنا خوبصورت نہیں اے۔ پاکستان دے مختلف علاقے میں ویڈیو چ ویکھ رہیا، ناران، کاغان، ایہہ اوہ، اوہ قدرتی خوبصورت نیں۔ ایہناں دیاں چیزاں کوئی خود بنائیاں گئیاں نیں۔ تے اوہ ساڈے پاکستان تے ماشاءاللہ بہت خوبصورت علاقے نیں۔ ساڈا تے فیر اتفاق ہی نہیں ہویا نا کدے جان دا، نہ کوئی۔ میں تے خیر گجرات چوں زیادہ پراں کدے گیا وی نہیں، اور مینوں اپنے گجرات دا وی ادھا نہیں پتہ۔ سکول چھڈیا سی تے باہر ٹر گئے آں، تے باہر گئے آں تے باہر دے ہی ہو کے رہ گئے آں۔ تے میرے خیال وچ ہن تے جانا اے کدے پردیسیاں ہار پاکستان، بس ایہہ ہی اے۔ مہینہ رہے، 2 مہینے رہے تے فیر ایتھے آونا۔ بندہ آکھدے سارے انجے نیں، او نہیں جی، میں 2 سال، 4 سال لانے جے تے میں ٹر جانا جی۔ اوہ بہرحال اوتھے جا کے گزارا بہت اوکھا اے۔ اگر تے کسے کول جے کوئی کم ہے یا کسے دا کوئی پٹرول پمپ اے، شو روم اے، گڈیاں، ایہہ اوہ، اوہدا تے سرکٹ بڑا اچھا چل رہیا۔ تے جیہدا نہیں نا، تے اوہدے واسطے ایتھوں جا کے نا بہت مشکل ہوندی جی۔ جناب، گلاں میریاں کافی ساریاں نیں تے ویڈیو بہت لما ہو جانا اے۔ انشاءاللہ کوئی گلاں تھوڑیاں اگلی ویڈیو واسطے سنبھال کے رکھنے آں۔ تے دعاواں یاد رکھیو۔ اگر کوئی تہاڈا پیغام یا کوئی سوال ہویا، اوہ مینوں کمنٹس وچ لکھیو۔ یاسر نوید صاحب، تسی مینوں کمنٹس کیتے سی تے میں تہاڈے سوالاں دے کوئی جواب دتے نیں۔ تے بہت شکریہ سب دوستاں دا، دعاواں چ یاد رکھیو تے انشاءاللہ جلد نواں ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ رب سوہنے دے حوالے۔